میرے قبلی والے نے فرمایا توجہ نال سنیا جی، میری سرکار نے فرمایا اگر عورت ماں دے روپ وچ ہوے او دے پیراں دے تھلے بچیاں دی جنت ہے، واہ زہرا تیرے کردار نو سلام ہے، تیرے پیراں دے تھلے کنہ دی جنت ہے جڑے آپ ہی جنتی جواناں دے سردار نے۔ آگے چلیے، فرمایا اگر عورت زوجہ دے روپ وچ ہوے تے خامد ادا ایمان ہے، واہ زہرا تیرے کردار نو سلام ہے، زہرا کدا ادا ایمان ہے جڑا آپ ہی کل ایمان۔ اگر فرمایا عورت زوجہ دے روپ وچ ہوے خامد ادا ایمان، زہرا کدا ادا ایمان ہے جڑا آپ ہی کل ایمان ہے۔ اگے چلیے، اس جملے سے میرا ایمان کہندا ہے ہر بندے دا بازو بلند ہو جائے گا، جتے سینے دے اندر محبت دی رتی ہوے گی او دا بازو چکیا جائے گا۔ جملہ سنو، فرمایا اگر بیٹی دے روح وچ ہوے تے پیو دی رحمت ہے، واہ زہرا تو کدی رحمت ہے جڑا آپ دی رحمت للعالمین ہے۔